چھڑ کر کے چلے جانا ہے، ایک ٹائم آنے والا ہے تو اپنے اولاد نو چھڑ کر کے چلے جانا ہے، ایک ٹائم آنے والا ہے تو اپنے بیوی تے بچیاں نو چھڑ کر کے چلے جانا ہے۔ وہ کیسا منظر ہے گا جب تو اس دنیا فانی نو چھڑ کر کے چلے جانا ہے۔ آج انشاءاللہ دساں گا، کوشش کراں گا کہ گل سمجھ دے اندر آ جائے۔ ساڈے نال موت تو بعد کی معاملے بننے نے، موت تو بعد ساڈے نال کی واقعے پیش آنے نے۔ تواڈے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، جدو بندے دے کول ایک بندہ نیک ساری زندگی اللہ دیا عبادت کرتا رہا، ساری زندگی اللہ دیا فرما برداریاں دے اندر گزار چھڑیاں، زندگی دے اندر قرآن دیا تلاوت کرتا رہا، اندا ٹائم آ گیا، اندا اللہ دے ولوں آخری وقت آ گیا، آسمان تو دو فرشتے آندے نے، نورانی فرشتے آندے نے، بڑی خوبصورت کی شکل لے کے، بڑی پیاریاں جیاں شکلاں لے کے آندے نے، آگے اندر کول بیٹھ جاندے نے، ایک ریشمی رومال جنت دے اندروں لے کے آندے نے، آگے اندر کول بیٹھ جاندے نے، آندے نے اوے اللہ والی رون، اور اللہ دی فرما بردار رون، اللہ دی عبادت کرن والی رون، اللہ دے حکم دے نال جس جسم دے اندروں نکل آن، اس جسم دے اندروں باہر آ جان۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جدوں فرشتے نو اینا آرڈر دیندے نے، اے نیک رون، اے نیک بندے نو صرف اینیاں کو تکلیفاں ہوندیاں نے، جویں ایک مشکیزے دے اندروں پانی دا بلبلا ڈگدا ہے، اے صرف اینیاں تکلیفاں اس نیک بندے نو ہوندیاں نے، اینیاں کو پریشانیاں اس نیک بندے نو ہوندیاں نے۔ اللہ اکبر، اللہ اللہ، اے جناب انہاں فرشتیاں نے روح قبض کر لیا، اے جنت دے ریشمی رومال دے اندر اس روح نو پیٹ لیندے نے، آسمان دی طرف لے کے جاندے نے۔ جدوں آسمان دے دروازے تے پہنچدے نے، فرشتے جناب اعلان کردے نے، اوے کنیاں اینیاں خوشبوواں آ رہیاں نے، کنیاں اینیاں ہواواں دے خوشبوواں دے ہلے جاری ہو رہے نے۔ اللہ اکبر، اللہ نے اے فرشتے آندے نے، اسی ایک اللہ دے نیک بندے دی روح لے کے آئے ہیں۔ اے فرشتے سن کے، آسمان دے فرشتے سن کے آندے نے، اور اللہ دی فرما بردار روح، اللہ دی عبادت کرن والی روح، تینوں سی آسمان تے خوش آمدید آنے آنے، تیرے لئی مبارکہ ہی مبارکہ نے، اللہ نے تینوں جنتا الاٹ کر چھڑی آنے۔ اللہ اکبر، اللہ نے ادھر آسمان تے پہنچ گئے، گھر والے نو جناب حسن دیتا کفن پہنایا، قبرستان دے اندر لے گئے، جنازگاہ دے اندر جنازہ پڑھایا گیا، پڑھا کے قبر دے اندر وادی لایا، تیرے رشتہ داراں نے، تیرے بہن بھائیاں نے، تیرے والدین نے تینوں قبر دے اندر وادی لا کے اُتے مٹی پا کے جناب اُتے مٹی پا کے دعا مانگ کے تے کرم آ گئے۔ ادھر آسمان تو میرے پاک پیغمبر نے فرمایا، آسمان تو دو فرشتے آ گئے، بڑی خوبصورت شکل لے کے، نورانی جی شکل لے کے، اے آ گئے بندے دے کول، آگیا دینے اٹھ اللہ دے حکم دے نال، اے اٹھ دیاں دے میری اثر دی نماز دے نہیں چلی گئی، میری نماز دے قضا نہیں ہوگی، یہ تے ان فکرہ ہوں گی جن دنیا تے نمازاں پڑھیاں ہوئیاں، جنہوں فجر دیاں فکرہ لگیاں ہوں گیاں، جنہوں زور دیاں فکرہ لگیاں ہوں گیاں، جنہوں اثر دیاں فکرہ لگیاں ہوں گیاں، قبر دے اندر دیاں نئی فکرہ لگیاں ہوں گیاں۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، اے فرشتے اٹھا کے آندے نے، اے اللہ والے ہن نماز پڑھن دا ٹائم چلا گیا، ہن تے نمازاں دا ثواب لین دا ٹائم آ گیا، ہن تے نمازاں دا اجر لین دا ٹائم آ گیا ہے نا۔ اللہ اکبر، اللہ اٹھا کے جناب فرشتے سوال کرتے ہیں، ایک حدیث کے اندر 3 سوال ملتے ہیں، ایک دے اندر 4 سوال ملتے ہیں۔ یہ فرشتے سوال کرتے ہیں، دس من ربو کا، من ربو کا، دسو اللہ والے تیرا رب کون ہے،
دنیا تے رہ کے اللہ دیا فرما برداریاں کیتیاں ہوئیاں کہ بندہ آکھے گا ربی اللہ میرا رب اللہ ہے، میرا رب اللہ ہے، میرا بادشاہ اللہ ہے، میرا مالک اللہ ہے، میرا خالق اللہ ہے، میرا رازق اللہ ہے۔ دوسرا سوال کریں گے من نبیوں کا، تیرا نبی کون ہے، تیرا نبی کون ہے؟ جنہیں دنیا تیرا کہ اللہ دے پاک پیغمبر دیا سنتا اپنائیاں ہون گیا، جلہ دے پاک پیغمبر دین دے اتے چلے ہوئے گا دیا کہے گا نبی محمد، میرا نبی محمد صلی اللہ علیہ وسلم۔ تیسرا سوال کریں گے من دینوں کا، تاسو اللہ بانے تیرا دین کیے میں آکھے گا دینی الاسلام، میرا دین اسلام ہے، میں اللہ دے پاک پیغمبر دے دین اسلام دے اتے چلن والا۔ چوتھا سوال کریں گے بھائی تینوں اس سوالہ دے جواب کی تو ملے نے، آکھے گا میں دنیا تے رہ کے اللہ دیا فرما برداریاں کرتا رہا، میں قرآن میں پڑھ کے آیا، میں نے سارے سوالہ دے جواب قرآن نے دیتے نے نام اللہ اکبر اللہ۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جب یہ جواب دے چکے گا، جواب دے لے گا، آسمان تو یہ فرشتے جنت دے اندروں ایک جناب ریشمی لباس لے آنگے جنتین، اور جنتی بستر لے آنگے، اس بستر تے لٹا کے اس لباس میں اس قبر والے نو پہنا کے قبر نو کشادہ کر کے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اس بندے دی قبر نو اینے کشادہ کر دیتا جائے گا جتھے تک دی نظر جائے گی اتھے تک قبر کشادہ ہو جائے گی۔ اللہ اکبر اللہ۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اس ہر کچھ کرن تو بعد ریشمی لباس پہنان تو بعد جنتی جناب بستر بچھان تو بعد انہوں نے کہا کہ فرشتے آکھیں گے نم کا نوم العرس، نم کا نوم العرس، اور اللہ والے سو جا جنہیں پہلی رات دی ترن سویا کر دیئے جنہوں فکرہ نہیں ہوں دیا کہ میں نو کوئی آکے جگائے گا، میں نو آکے کوئی سوال کرے گا، میں نو آکے کوئی پوچھے گا۔ اللہ اکبر اللہ۔ ایتے ہو گیا جنہ زندگی دی اندر اللہ دے پاک پیغمبر دیا سنتا دے اتے عمل کرتا رہا، اللہ دیا فرما برداریاں کرتا رہا۔ ایک ایسا بندہ بھی ہے جنہیں ساری زندگی اللہ دیا نافرمانیاں کی دیا، میرے پاک پیغمبر دیا نافرمانیاں کی دیا، ان دے نال کی معاملے بنن گے۔ اللہ اکبر اللہ۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا برا بندہ ہے، برا بندہ آسمان تو دو فرشتے آندے نے بڑی بدصورت جی شکل لے کے آندے نے، ڈرونی جی شکل لے کے آندے نے، بڑے بڑے بولنے موٹے موٹے بولنے تے ڈرونی جی شکل لے کے آندے نے۔ تے بندہ ویکھ دے اندر جاندا ہے آندے تسی کون ہو؟ فرشتے آندے نے اسی تیری روح قبض کرن واسطے آئے ہاں۔ ایک ڈرنا شروع ہو جاتا ہے، کب کبھی تاری ہو جاتی ہے۔ انہاں فرشتیاں دے کول ایک رومال ہے جن اندروں بدبو آ رہی ہے۔ مسند احمد کے اندر حدیث اللہ دے پاک پیغمبر نے فرمایا ان دے رومال کے اندروں گندی بدبو آ رہی ہے تے نال انہوں جناب ان دی روح آکھن گے اللہ دی نافرمان روح، اللہ دی نافرمانیاں کرن والی روح آ نبار اسی دن لہن واسطے آیا کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اس نافرمان بندے نو انجی تکلیف ہوئے گی جنہیں ریشمی کپڑا گلنا کر کے چاڑیاں دے اپتے سڑ دیتا جائے کہ ان چکیے لیر ہو جائے گا۔ انی تکلیف سے بندے ہوئے گی جڑا اللہ دیا نافرمانیاں کرتا رہا، اللہ دیا بغاوت کرتا رہا، قرآن دے نال نے جنگ لائی رکھی، میں تے قرآن دے نیڑے بھی نہیں جانا، میں تے نماز دے نیڑے بھی نہیں جانا، میں تے صدقہ خیرات کر کے کی کرنا ہے، میں تے اتے ظلم و زیادتی
زیادتیاں کرتا رہا، لوگوں کے حق کھانا رہا، انہوں کوئی فکر نہیں کہ میرا ٹائم آنے والا ہے، میں ایک وقت اللہ دے کول بھی جانا، ایک وقت قبر دے اندر بھی جانا ہے نا۔ اللہ اکبر، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اس بندے دی روح قبض کر کے جناب اس رمال دے اندر لپیٹ لیا جائے گا، آسمان کی طرف فرشتے لے کے جان گے، جب آسمان کی طرف فرشتے لے کے جان گے، آسمان دے جڑے فرشتے ہوں گے انہاں نوں بری سمیل آئے گی، بری خوشبو آئے گی، گندی سمیل آئے گی، تے آکھن گے کندی گندی روح آ گئی ہے، کندیاں گندی روح دیاں جناب بدبوواں آسمان تے پھیل رہی نے۔ فرشتے آکھن گے اللہ دے نافرمان بندے دی روح آئی ہے۔ اللہ دی قسم، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آسمان دے دروازے اندے واسطے نہیں کھلن گے، ان دی روح تھلے زمین تے سٹ دیتا جائے گا، جا قیامت تک ایویں پٹکدی رہ، ایویں چلتی رہ۔ ادھر جناب اندے گھر والیاں نے انہوں غسل دا اہتمام کیتا، اندے گھر چو کپڑے لان کی کوشش کیتی، کہنے والے آکھیا کپڑے نہیں لے رہے، سارے بندے آکھیا جے نہیں لے رہے تے پاڑ کے لا لو، کینچی نہ لا لو، انہاں نہیں وہ خیال کرنا تو تے جڑا ایک باری کپڑے پہنیا کرتا زندگی کے اندر دوبارہ استعمال نہیں کریا کرتا، انہاں خیال نہیں کرنا کہ تو جناب استری تو بغیر کپڑے نہیں پہنیا کرتا، انہاں نہیں خیال کرنا تو کاٹن دے سوٹ پایا کرتا تے بڑی آکڑ دے نال اس زمین تے چلیا کرتا، نہیں خیال کرنا، انہاں نہیں خیال کرنا جڑا سب نالوں تیرے نال زیادہ پیار کردا ہے، تیرا یار تے بیلی تے تیرا برات، تیرا والد تے جناب تیرے رشتہ دار، انہاں سب نالوں پہلے آکھ نہیں اینوں لے کے جاؤ غسل دیو، اندے گل دے اندروں کپڑے لاؤ نال، اینوں جناب غسل دیو، غسل دے کے اینوں جناب کفن پہنا دیو، دو چٹیاں چادراں پہنا دیو، اللہ اکبر، اللہ تے تینوں جناب غسل دے کے کفن پہنا کے قبرستان دے اندر لے کے جایا جا رہا ہوئے گا، تے جناب جنازہ پڑھایا جائے گا، کفن پہنا کے تینوں جدوں قبرستان دے اندر لے کے جایا جائے گا، جنازہ پڑھا کے تینوں قبر دے اندر لادی لایا جائے گا، لادی لا کے تیرے گھر والے جڑا سب نالوں زیادہ تیرے نال پیار کرن والا، سب نالوں زیادہ محبت کرن والا، سب نالوں زیادہ تیرا خیال رکھن والا، وہ سب نالوں زیادہ تیرے اوتے مٹی پائے گا، انہیں منہ کی بک پر مٹی دے تیرے اوتے پانے دے، کئیاں نال کسیاں نال تیرے اوتے مٹی پا کے تینوں قبر دے اندر دفنا کے واپس مڑا میں تے پھر میں کیوں نہ کم پھر دین کے کفن گل وچ کفنی چا پائیاں لے غیرہ تیری ایویں کمائیاں چھوڑ چلے دن تیرے بہنات بائیاں کسے بھی ساتھ دیتا نہیں، تینوں جناب قبر دے اندر دفنا کے دے واپس مڑان گے، جب یہ واپس مڑن گے آسمان تو منکر تے نکیر آ جان گے، تیرے کو سوال کریں گے، آکھیں گے 10 من ربو کا، تیرا رب کون ہے؟ جی اللہ کی نافرمانیاں کیتیاں نے آکھے گا لا ما ادری مینوں نہیں پتا میرا رب کون ہے۔ اگر تو عربی دان ہویا، عربی جانن والا ہویا، جی اللہ کی نافرمانیاں کیتیاں نے تینوں جواب نہیں آنا، اگلا سوال کریں گے من نبیوں کا، تیرا نبی کون؟ آکھے گا ما ادری مینوں نہیں پتا میرا نبی کون۔ تیسرا سوال کریں گے من دینوں کا، دس تیرا دین کیے؟ یہ آکھے گا ما ادری مینوں نہیں پتا میرا دین کیا ہے۔ کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے جدو یہ جواب دے گا نہیں آن گے، آسمان دے دوزخ دے اندروں
ایک لباس پہنایا جائے گا، اگ دا بستر بچھایا جائے گا، قبر نو تنگ کر دیتا جائے گا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ قبر ایسا منظر ہے، ایسا ساڈے لیے لمحہ ہوئے گا کہ جڑا اللہ دی فرما برداری کے اندر بھی دنیا کے اندر زندگی گزارتا رہا ہے، قبر نے انہوں بھی اٹھنا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا قبر اینا ٹوٹے گی کہ سکیاں پسلیاں کھپیاں پسلیاں کے اندر داخل ہو جائے گی۔ اینا قبر دا معاملہ سخت ہے، اس سے وجہ کر کے اللہ دے پاک پیغمبر ہر نماز کے اندر تشہد کے بعد دعا مانگیا کر دے، اللہم انی اعوذ بک من عذاب القبر، اللہ میں پاک پیغمبر تیرے کو عذاب قبر تو پناہ مانگنا وا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ آخرت دیاں گھڑیاں دے وچوں جڑی پہلی گھڑی ہے وہ قبر دی گھڑی ہے، جن نے قبر دی گھڑی نو پاس کر لیا وہ ساری گھڑیاں نو پاس کر جائے گا۔ جڑا اوتھے پس گیا، جڑا اوتھے رگڑیا گیا، تو قیامت دیاں دیواراں تک اللہ دا عذاب کھاندا رہے گا، اللہ دیاں نافرمانیاں دے اندر گزارتا رہے گا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا